جی میرے انتہائی عزت ماں محترم بھائی جان مشرف رضوی صاحب، انتہائی عزت ماں چودھری عثمان علی چیما صاحب، شہد ڈومر صاحب، بھائی رحمان اللہ جی، چودھری تہر محمود میکن آف موچی وال جی، گوندل صاحب، میرے پیارے بھتیجا حافظ مار اسامہ صاحب، رانا چاند رئی صاحب، مبارک خان آف ٹبا جی، توجہ کرے سو ذرا جی، جتھے ہوویں رشتے رواں دے تحریر دی کیڑی لوڑے، تو میرا ہے تے میں تیرا ہاں، تشہیر دی کیڑی لوڑے، رانا چاہ سا ملاقات دے خواب سوادی ہن، تعبیر دی کیڑی لوڑے، تیرا بہت زیادہ درد وسردا ہی نہیں، تصویر دی کیڑی لوڑے، دلا کملیا ہک مجبوری تیری، میرا جا جا سر جھکوایا ہے، میری شان وچ جو جو ناٹھاں دا توں او کام کروایا ہے، میرے پاگل پن سرداریاں خس کے مینوں ریت دی ریت صدایا ہے، تیری مرضی دے دریا دے وچ سارا بھرم چا درد لڑایا ہے، آئے کل تا ساج بنیندے آواری، ساری عمر دے حلف اٹھایا ہے، بڑے لگ دے آوانگ ویرا گاں دے، مینوں ساوے باغ وکھایا ہے، رلے جیون مرن دے لالچ دے کے میرے حوصلے یار بدھایا ہے، نو دے وچ نکل مغالتے گئے، تسا واقعی درد پر آیا ہے، ساڈا درد تے اسیاں درد دے لگ دے ودا، بے شک کر اعلان ہے، تواڈے مان دا لازمی مول پوسی، اے قول پرست انسان ہے، پرواہ نہیں جگ دیا سازشاں دے، جڑے گھلدے وطن طوفان ہے، تواڈا نوکر مول نہ ہون دے سی، تواڈی ذات دا کوئی نقصان ہے، تو سونے پتل دا اک بال آیا ہے، تینوں سمجھیا سچل سرافا، تیرا سہج اندر ملوٹا ہا، میرا توئے بارے دل صافا، قدم قدم تے عزت بنائی، تیرا جتنا ہی ملک خلافا، وعدے وعدے میاں دے ڈھیر بنائے، نی چنگا تیرے کول انصافا، میں اتے ودا ڈھانا تے تو پرا پرا ہونا ہے، بے قدر یا قدر بجا نہیں، کچھ شرم حیا کر، نبیاں دا میری چھک سک نو ٹھکرا نہیں، چلو اگلے ڈنگ نہیں سچل دے مدروں، بھاج بھاج کے ہانگرے لا نہیں، جیڑا مولا ودا پہنا ہے شک پوندا ہے، تیری نسل وچ سجڑ وفا نہیں، میرے بخت دے عین دوپار دے بیلی، مینوں دی گر سٹ گھتیا ہے نہیں، پچھو تاویاں تے رسوائیاں دے میرے گل وچ گٹ گھتیا ہے نہیں، ویکھو کل میں اج دے وانگ نہ ہوواں، مول میرا گھٹ گھتیا ہے نہیں، سدا حسین کے درد دے ملن دی خاطر آمن تے جھٹ گھتیا ہے نہیں، جس دیوں دا بزم جناب وچوں اسی اٹھیاں ہولیاں تھی کے، اسے دیوں دی عادت بڑھ گئی ہے ہر گل کرنی مرجھی کے، راس آئی دیاں کوکاں حکاں نوں کدی سنیاں نیڑیاں تھی کے، تینوں پگ لگ دے غیوراں دے جو کیویں آندے جگر کپی کے، کفر کریں دل جڑے انجا دل وات پیار دا چیسیے نا نہیں، البتہ اے گل وچ چھوڑیے تیرے شہر وچ قتل آسان نہیں، ہائی گھلی ہوئی لوری تے اتوں مینہ دی رم جھم، ہائی سر کجڑے دی تھاں نہیں، انج کئی نہیں آکھیا ٹک پورا سائیں کسے سجن دا ٹھریا ہاں نہیں، یقین حضرات میرے چینل تے میرے نال کچھ نئے دوست ایڈ ہوئے، میں اپنے چینل تے دل دیاں تھا گا رہی نال انہاں نوں خوش آمدید ویلکم آکھدا جی، چنگے لبے جے مال وپاریاں نوں، مانگے کوئی نہیں ہوندے مول توں، کچھ ویکھ کے چٹیاں ملک بھریندا اے نت کون لٹیندا ای بول توں، تابے دار آساں جے نہیں لبھنے ودا ڈھونڈ زمانے کول توں، جیڑے تکڑے موڈ مشتاق ہوئن بھی وات بھی بن دین پھول توں، اکھی نور کے کولوں لگ وینا اے سبق پڑھایا کہے، موڈے روز مرے نائے ہینے انو شاہ زور بڑھایا کہے، مشتاق جہان موتاج ہووی شاہ زور بڑھایا کہے، آج سمجھ گیا تا دستا سہی اتھو تا یا پڑھایا کہے، ہاں اچھی سنگت نو چھوڑ کے درد بڑا کوئی بیلی وائتے وچدا، کیڑا جوڑ امیر غریب دہے کیڑا سانگا ہے پتھر تے کچدا، انجے کملے بالوں بن ویسے نفرت دے بل دے مچدا، او
جیڑا فرق ہے شاہ تے منگتے وچ ایڈا فرق ہے کوڑ تے سچ دا میں لیندے آں واری آکھیا نا بدنامیاں توں توے ڈر ونجنا اے لوکاں دیاں مندیاں چنگیاں سن کے توے چن مائی ہک دیوں ہر ونجنا اے دل ٹٹ ونجنا اے سا رُک ونجنا اے ہک پل دے وچ میں مر ونجنا اے جدا ہاتھ چھڑوا کے زہ غم کو کوئی آکھڑا ہے میں گھر وجنا ہے جی راو شہزاد صاحب دی نظر پر چھڑ دے چن مغروریاں نو کدی پچھیا ساڈے دل دا رُجھ رانا ہے اپنے آ روجیاں وچ جدا سن نو آن کے ملدا گیا پھاسے ہی ساحر الجھن وچ حال دسیا کوئی مشکل دا جیڑا ساڈے ہوش اڈائی ودا ہے کیڑا راز ہے مکھ دے دل دا جی میرے جتنے نئے احباب میرے نئے کالر سبسکرائبر آئے نے میرے جتنے ویور آئے نے میں اپنے چینل تے آمن والے ہر دوست نو ویلکم خوش آمدید اور نال ایک ریکویسٹ کردا جی برائے مہربانی ساڈی ویڈیو پوری ویکھی کرو اسی تواڈی خدمت وچ بے لوس ایڈا اچھا کلام پیش کردے رہنے آ مختلف شعرا نال اسی رابطے کر کے جناب دے ذوق نو مد نظر رکھدے ہویا جناب تک اپنی مووی اپنا مختلف شعرا دا کلام پڑھنے آ مڑ تسی سانو فری اچ نہ ویکھو تے دل دا دکھدا ہے سانو میسج کیتا کرو سانو کمنٹس بھیجا کرو سانو کال کیتی کرو سانو تواڈی محبت دا بڑی شدت نال بڑے تہ دل نال بڑے ہور جے میرے کول الفاظ نہیں ہیں میں جنل جناب نو مزید اپنا میسج پہنچاواں باہر کیا الفاظ کے پردے میں ہم جن سے مخاطب ہیں وہ جان گئے ہوں گے کیوں نام لیا جائے جناب کی خوبصورت رائے کا منتظر سمیع اللہ سمیع میرا اپنا چینل راو سٹوڈیو یوٹیوب پہ ہمارا چینل راو لکھ کر سبسکرائب کریں ہماری ایسی بے شمار ویڈیو دیکھنے کے لیے ہم سے رابطہ رکھیں ہمیں کومنٹس کریں ہمیں میسج بھیجیں ہمیں لائک کریں ہم آپ کے جوابات کا بڑی شدت سے انتظار کریں گے وسلام آپ کا تابعدار آپ کا پرانا نوکر سمیع اللہ سمیع